الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا نبی نور اللہ۔ حضرات گرامی، موجودہ حکومت نے ملک دے اتے لاک ڈاؤن لائیے، تسی گناہاں دے اتے لاک ڈاؤن لاؤ۔ حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ہر سنت دے اتے عمل کرنا شروع کرو۔ حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے ہر احکامات دے اتے عمل کرنا شروع کرو۔ اللہ تبارک و تعالی نے قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرمایا کہ جن نے میری یاد کولوں منہ پھیریا میں انہاں دی زندگی تنگ زندگی کر دیاں گا۔ تو تنگ زندگی تو مراد ایہو کچھ ہی ہے جو کچھ تواڈے نال ہو رہا ہے۔ اگر جے تسی چاہندے ہو کہ ملک دے اندروں لاک ڈاؤن ٹوٹ جائے تو اس دا حل ایہو ہی ہے کہ تسی گناہاں دے اتے لاک ڈاؤن لاؤ اور حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا ذکر خیر کرو۔ ہر مشکل دے ٹائم حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا ذکر خیر کرو۔ حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ہر سنت دے اتے عمل کرو۔ اللہ دے پیارے حبیب صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نو یاد کرو۔ ہر مشکل دی کنجی جڑی ہے وہ حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی یاد ہے۔ حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات تے درود و سلام پڑھو اور حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے دسے ہوئے احکامات دے اتے عمل کرو۔ 5 وقت دی نماز ادا کرو اور جھوٹ، غیبت، بہتان ہر گناہ دے کولوں پرہیز کرو اور لٹ مار کر کے وقت پورا کرنے والا کام نہ کرو۔ اپنے ہاتھ دے نال محنت کر کے اپنے وقت نو پورا کرو۔ اللہ تبارک و تعالیٰ فرماندا ہے کہ جیڑی قوم خود اپنی حالت نو تبدیل نہیں کردی میں بھی اس دی حالت نو تبدیل نہیں کردا۔ تو اگر جے تسی چاہندے ہو کہ اپنی حالت نو تبدیل کریے تو اسیں نیک عمل کرنا شروع کریے تو پھر حرکت وچ برکت ہے۔ کوشش کرو گے تو نیک عمل کرو گے تو اللہ تبارک و تعالیٰ تواڈے نیک عمل دے صدقے اللہ تبارک و تعالیٰ ملک پاکستان دے اندروں اے لاک ڈاؤن نو ختم فرما دے گا اور اللہ تبارک و تعالیٰ ساڈی ہر مشکل نو اللہ تبارک و تعالیٰ آسان فرما دے گا۔ تو دعا ہے کہ اللہ تبارک و تعالیٰ حضور نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے دسے ہوئے احکامات دے اتے سانو عمل دی توفیق عطا فرمائے۔